میرے مولا عطا کر تخیل گریں میری غربت کدا تے سنم آونا ہے مثل فردوس دھرتی دا سینہ ہوئے بے نظر کو نظر کرم آونا ہے تارے لڑیاں دی صورت ڈھون عرشتوں ہر سجاوٹ دے وچ باریکی ہوئے رنگ برنگی ہواواں دا آنچل ہوئے موج فطرت دا منظر حقیقی ہوئے ہر ہتھیلی تے چندن دی مہندی ہوئے لیک بخت سکندر دی لیکی ہوئے ہر زبان تے اعلان بشارت ہوئے انہاں آمنا ہے خدا دی قسم ہر شجر تے سمر لال گوہر ڈسن پتے پتے تے تصویر اوندی ہوئے موسمانو شراب طہورا ملے دل دے کاغذ تے تحریر اوندی ہوئے زلفاں بکھرن ہوا وچ فسانہ لکھن ہر فسانے دی تفسیر اوندی ہوئے تے نقش جنت دا رب نو بدلنا پوے دی نایاب جاگیر اوندی ہوئے او مٹی تاہیں تے تہکوں میں چمدا پیاں تے فخر حسن دا قدم آونا ہے خوش ہو